میں نے دسو کہ جناب اے نوجوان اے جناب یوٹیوب دے بیٹھ کے تے انہاں فیصلے کرنے صحابہ دے بارے میں بالکل آپ سے عوام سے میں مخاطب ہونے لگا ہوں کیا آپ نے گھروں میں بیٹھ کر صحابہ کے بارے میں فیصلے کرنے ہیں کہ یہ صحابی ٹھیک ہے یا نہیں یہ اہل بیت ٹھیک ہے یا نہیں میں کہا تم جڑا نا اسپیکٹر نو ویکھ کے تیرا پیشاب کچھ ہو جانا تے ڈی پی او نو ویکھ کے تو گھر چھڑ جانا تے تو نا صحابہ دے بارے گلاں کرتا گھر بیٹھ کے تے جنہاں دے بارے حضور نے فرما چھڑیا ان اللہ نظر فی قلوب العباد فلم یجد قلبا انقا من قلوب اصحابی حضور نے فرمایا اللہ نے ازل میں سب کے دلوں کی طرف دیکھا اور میرے صحابہ سے پاکیزہ دل کسی کا نہیں لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ یہاں بڑا عجب مزاج ہے جڑا اڑدا گھر پہ کہ یہ صحابی ٹھیک ہے میں کہا بوتھی ویکھ جا کے صحابہ تے اون جنہاں دے بارے اللہ نے نازل کر چھڑیا فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ فرمایا وہ اللہ نال راضی ہیں اللہ انہاں نال راضی تو بھی جو کٹنا کیے اے امت تباہی ہوئی تا کہ گھر بیٹھ کے جناب اے نقل ہوندا تے کچھ نہیں تو تے میں دین نو دتا کیے تو تے میں دین نو دتا کیے تے گھر بیٹھ کے جناب ووٹ پان واسطے تیار نہیں ہوندے ایک ٹھپا لانا ہوے تے 10 واری تانوں کہنا پیندا ترلے پانے پیندے ان کو چودھری صاحب آ جاؤ او وڈیرے صاحب آ جاؤ مولوی صاحب آ جاؤ پیر صاحب آ جاؤ عوام صاحب مہربانی کرو دین نو ووٹ دے دیو تے صحابہ تے اوسن جڑے میدان احد وچ کھڑے حضرت طلحہ بن عبید اللہ حضور دے سامنے انج کر کے کھڑے تے سامنے مشرکین تیر چلا رہا ہے حضور دے دشمن تیر چلا رہا ہے تے صحابی اگے ڈھال پھڑ کے حضور دا دفاع کر رہے ہیں انج کر کے تے تیر کدھر امام الانبیاء والنہ چلا جاوے تے صحابی کہندن مشرک نے تیر چلایا بڑا ڈاڈا قسم دا میرے ڈھال تے آکے لگیا اے سبل الہدا وچ امام نے لکھیا ڈھال تے لگیا تے کہندن ڈھال میری تھلے ڈگ گئی تے کہندن مشرک نے موقع غنیمت جاننا کہ ہن ویکھدے ہیں صحابی تے عشق تے جاندا کتھے پہلے تے ڈھال نال حضور دا دفاع کر رہے تے ہن ویکھدے ہیں ڈھال تے تھلے ڈگ گئی تے صحابی کہندن میرے دل وچ خیال آیا جے میں ڈھال تھلے چکدا تے تیر امام الانبیاء ول چلا گیا تے قیامت تک لوگوں نے کہنا طلحہ تینو جان زیادہ عزیز سی تیر امام الانبیاء ول چلا گیا پھر پیر نیک عالم شاہ صاحب بولے عشق دا ذائقہ ذوق والا جس چکھ لیا سوئی جان دئی